تشریف لیاندے ہن تہاڈی تالیاں دی گونج وچ جناب شہد محمود عاقب ستیانوی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا۔ مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ سلامت رہو جی۔ بلکہ اس تے تک نعرہ ہونا چاہیدا، نعرہ حیدری۔ پیر فقیر دی ڈیوٹی چاہے تو میں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ وسدے رہو، سلامت رہو۔ حاضری چ روحانیت، حاضری چ منظوری ہونی چاہیدی اے۔ مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، گلو فوج دی ول تعداد اے۔ بسم اللہ جی، بہت شکریہ۔ ہک نوعمر مجاہد اسلام دی جنگ پیش کریندا پیا جناب دے سامنے۔ گل تہاڈی سنی سنائی۔ مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، ہک ہک نہیں، گلو فوج دی ول تعداد اے۔ کسے پچھیا کیوں؟ فرمایا، میں حسن امیر دا بچڑا ہاں، عباس میرا استاد اے۔ بسم اللہ جی، ہو گیا میرا مشاعرہ پورا، جوانیاں مانو۔ بسم اللہ جی، بزرگاں دی دعا وی شامل۔ مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، گلو فوج دی ول تعداد اے۔ میں حسن امیر دا بچڑا ہاں، عباس میرا استاد اے۔ تے جنگ ویکھ کے اج علی قاسم دی، بسم اللہ حضور، جنگ ویکھ کے اج علی قاسم دی تاریخ رکھیسی یاد اے۔ اوئے ہر ضرب تے فاتح خیبر دا دیسی نجف چوں آ کے داد اے۔ بسم اللہ۔ بہت شکریہ، بہت نوازش۔ ایک منقبت پیش کرنا چاہنا، کیونکہ سچیاں دی حاضری، سچیاں دی کچہری، جتنا وقت عبادت وچ شمار ہو جاوے، او وقت سب توں اچھا ہے۔ میں ایک منقبت، بہت شکریہ، بہت مہربانی۔ سائیں، اترا ہے کربلا میں لشکر حسین کا۔ بھائی حسنین رضا، اترا ہے کربلا میں، میرے چھوٹے بھائی جناب مظہر صاحب، بھائی فیصل، اترا ہے کربلا میں لشکر حسین کا، عرش بریں تلک ہے مظہر حسین کا۔ بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ چہریاں تے کھل آ گئی ہے، میں جناب دا ممنون ہاں۔ سائیں، اترا ہے کربلا میں لشکر حسین کا، عرش بریں تلک ہے مظہر حسین کا۔ عباس کے ہیں تیور جیسے ہو خود علی۔ بسم اللہ حضور، بہت شکریہ قبلہ۔ سائیں، عباس کے ہیں تیور جیسے ہو خود علی، ہم شکل مصطفیٰ ہے اکبر حسین کا۔ سلامت رہو، بہت شکریہ۔ اور نازک گلے پہ رکھ کے ہاتھوں کی انگلیاں، نازک گلے پہ رکھ کے ہاتھوں کی انگلیاں، جھولے میں سو رہا ہے اصغر حسین کا۔ اور ایک شعر خصوصاً جناب دی نذر پیا کرینا، بھائی قیس، کرتا ہے وہ یقیناً لعنت یزید پر، کرتا ہے وہ یقیناً لعنت یزید پر کون، کھاتا ہے جو حلالی لنگر حسین کا۔ جی سلامت رہو، بہت شکریہ جی بابا جی۔ کھاتا ہے جو حلالی لنگر حسین کا۔ اور محشر میں سب کہیں گے عاقب کو دیکھ کر، محشر میں سب کہیں گے، انہاں دا ذکر لکھن والے تے انہاں دا ذکر پڑھن والے دا رتبہ کی ہے؟ محشر میں سب کہیں گے عاقب کو دیکھ کر، وہ آ رہا ہے دیکھو نوکر حسین کا۔ جی بسم اللہ۔ جی بسم اللہ نعمان بھائی، اللہ سلامت رکھے۔ بہت شکریہ میرے بہت ہی پیارے عزیز اسد طیب صاحب، بھائی ناصر علی طیب صاحب دے جانشین، ساڈی واسطے بڑا احترام ہے اور انہاں دی محبت ہے کہ انہاں اپنے والد صاحب دے ادبی دوستاں دے نال انگل نپ کے سلسلہ شروع کیتا ہے۔ اور پیارے بھائی جناب فیروز محسن کھرل صاحب، جملہ احباب، بھائی ہمراز، بھائی اصغر جوتا صاحب، جتنے بھی شعراء کرام تشریف فرما ہن، ہک دوہڑا جناب دی نذر پیا کرینا۔ اج شاعراں ورگا مجمع ہے۔ کہ اللہ راسیاں دی جاگیر دے وچ میں اپنی آپ سنجاپ ہاں۔ بسم اللہ جی۔ سائیں، اللہ راسیاں دی جاگیر دے وچ میں اپنی آپ سنجاپ ہاں۔ عدیل بھائی، توجہ کرنی ہے۔ میں اپنی آپ سنجاپ ہاں۔ او جنوں سن کے پربت کمب جاون، میں او پرسوز الاپ ہاں۔ اور توجہ کرنی ہے کہ کیہڑی آپ نوں آپ سزا دیواں، کیہڑی آپ نوں آپ سزا دیواں، گیا فکر دے شو وچ ناپ ہاں۔ ہاں ملزم آپ کٹہرے وچ، اگوں عاقب جج وی آپ ہاں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ جی۔ بھائی جان، کیوں پریشان ہو؟ ایہہ بندی پئی ہے، کوئی مسئلہ ہی نہیں۔ تساں تھوڑا جیہا فریش ہونا ہے۔ فرنٹ سیٹاں تے جیہڑے بھرا بیٹھے ہوندے نا، فرنٹ سیٹ والے سیں جاون تے پچھلے تے مڑ آپے سیں گئے۔ تھوڑا جناب دی نذر پیا کرینا کہ بیلی دے، نہیں، نہیں، نہ پتر، آپاں تے لڑنا نہیں۔ بیلی دیندے نیں آسرا بیلیاں نوں، جدا عاقب سیت ڈلاوے۔ بسم اللہ جی، مصطفیٰ فخر میرے عزیز، توجہ کرنی ہے۔ میرے بہت ہی پیارے بھائی غلام عباس ناصر کلیار صاحب، بھائی فلک شیر نوید۔ بیلی دیندے نیں آسرا بیلیاں نوں، جدا عاقب سیت ڈلاوے۔ اور بٹ گھتیے ایہو جہے لگدے نوں، جیہڑا اوکھ اچ منہ پرتاوے۔ تے سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، سد کدی نہیں ماریا، عاطف بلوچ، اسرار خان، سد کدی نہیں ماریا ٹردیاں نوں، جداں وقت ازمائش دا آوے۔ جیہڑا نال کھلووے بسم اللہ، جیہڑا چھوڑ کے جاندا ہے جاوے۔ بہت شکریہ، بہت مہربانی، اللہ سلامت رکھے جی۔ بہت مہربانی میرے بہت ہی پیارے بھائی فیصل صاحب، حوصلہ افزائی دا بہت شکریہ۔ سائیں، ہک ہور دوہڑا جناب دی نذر پیا کرینا۔ او نواز خان دے آکھیا دوبارہ سنا۔ آ بھائی، آ جا سٹیج سیکرٹری باؤ۔ ایہہ کیہڑا طریقہ پیا ہر تھاں نواز خان دا؟ نہیں یار، ایہہ زیادتی ہے۔ بندے نوں سٹیج تے پڑھدے نیں تحفہ، تحفہ رہے۔ توبہ ای میرے اللہ، بڑے ظالم لوگ ہن۔ اج تینوں افضل ہے گھروں اگلے بچا کے گھلیا۔ بھائی جان، بہت ہی خوبصورت میرے واسطے انعام تے میرے واسطے چیٹ، بھائی چرکا گھر نہ گیا کر۔ بھائی جان، میرا بیٹا، اسی وی ایہہ روزی روٹی بالاں کن کمائیندے ودے آں، تے جیہڑے ایہہ ساڈی روزی روٹی دے وچ بال مخل ہوندے نا، اسی ایہہ سمجھنے آں بھئی ایہہ وی ساہ دے۔ تے تساں خاموشی نال ٹائم گزارنا میرا پتر۔ مکرے بیٹھا، مڑ چپ کر کے باؤ نا۔ کوئی نہیں۔ ایک ہی صف میں کھڑے ہو گئے لوہار و کمہار، کوئی رولا ہی نہیں بھائی۔ سائیں توجہ کرنی ہے دوہڑے تے کہ ڈٹھا کوئی نہیں تے مڑ وی خوش وتنا۔ جی بسم اللہ۔ بھائی جان، غیر سیاسی شعر ہے، لیکن ہن میں سیاسی رنگ دیندا پیا۔ جٹیانہ صاحب، کسے دے عشق دے وچ نا، عشق ایسی چیز ہے کہ کسے دا وی عشق اللہ تعالیٰ دل وچ پا سکدا ہے۔ ضروری نہیں ہوندا بھئی او اس قابل ہووے یا نہ ہووے، تاں اللہ نوں پتہ ہے۔ ہک شخص دے بہوں سارے عاشق ہن تے اوہنوں دشمناں توں خطرہ ہے۔ اس ہک جگہ تے پناہ لئی ہے، دشمن اس تے حملہ کرنا چاہندے ہن تے کجھ اس دے عاشق اس دی حفاظت کریندے پئے۔ توجہ کرنی ہے۔ ہن جیہڑے عاشق حفاظت کریندے پئے ہن، انہاں چوں ہک عاشق مڑ مڑ خواہش ظاہر پیا کریندا کہ ہک واری اوہنوں میں ویکھاں ہاں، ہک واری اوہنوں میں ملاں ہاں، مل نہیں سکیا، ویکھ نہیں سکیا۔ اللہ دی کرنی ایہہ ہوئی ہے کہ کجھ عرصے بعد اوہدی لاش ملی ہے۔ ایہہ نہیں پتہ بھئی کہیں مار گھتیا یا کہیں گڈی ہیٹھ آ گیا، ایہہ اللہ نوں پتہ ہے۔ اوہدی خواہش ادھوری رہ گئی ہے۔ اسے محبوب دا ہک عاشق، اسے معشوق دا ہک عاشق، اوہدا بوہا چمدا بیٹھا ہے تے ہسدا بیٹھا ہے۔ تے کسے پچھیا بھئی او تاں مر گیا سکدا سکدا، تے توں بوہا ویکھ کے ہسدا بیٹھا ہے تے خوش بیٹھا ہے، تیری خواہش نہیں؟ توں ویکھیا کوئی نہیں یا تینوں ویکھن دی محبت کوئی نہیں؟ مسکرا کے آہدا ہے کہ ڈٹھا کوئی نہیں، مڑ وی خوش وطنا۔ کیوں؟ ساڈا سانگا اے زندگی بھر دا۔ اوئے اکھیں نوٹیاں جدن دسی ویندا اے من بھاونا مکھ دلبر دا۔ تے ہوندا پیار اچ ملن ضروری نہیں، آپو آپ عقیدہ اے ہر دا۔ او نت عاقب ٹھار نگاہیں لینا، بوہا ویکھ کے ڈھول دے گھر دا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ہک غزل استاداں نوں سنا لئی، اپنی حاضری نوں کلوز کریندے ہویاں کہ بے قدراں دا قریب آ گیا بھرا، اے محبتاں بھراواں دیاں۔ بسم اللہ جی حضور، بہت شکریہ، بہت مہربانی جناب دیاں محبتاں۔ بسم اللہ حضور۔ سائیں، بے قدراں دا لانجھا چھڑیے نت جھڑکیون نالوں۔ بالکل تازہ غزل ہے تے کوئی تھوڑی جہی مسٹیک ہو جاوے تاں محسوس نہیں کرنا۔ بے قدراں دا لانجھا چھڑیے جھڑکاں جھلن نالوں، سچی گل اے چپ چنگی اے بھیڑے روون نالوں۔ سچی گل اے چپ چنگی اے بھیڑے روون نالوں۔ اور شعر تے توجہ کرنی ہے کہ ٹر جاواں تاں ٹردیاں ویلے مگروں سد نہ ماریں۔ بھائی اسد طیب، ٹر جاواں تاں ٹردیاں ویلے مگروں سد نہ ماریں، مر جاواں تاں پڑھ کے بخشیں پچھے روون نالوں۔ مر جاواں تاں پڑھ کے بخشیں کوکاں مارن نالوں۔ اور دل دے بدلے دل منگیا اے، جند تاں کائی نہیں منگی۔ دل دے بدلے دل منگیا اے، جند تاں کائی نہیں منگی۔ سدھی ساویں نہ چا کر توں اتنا سوچن نالوں۔ اور شعر جس دے مگر اتنی محنت کیتی ہے کہ عاقب حق تے ڈٹ جاون دا ناں ہے غیرت مندی۔ عاقب حق تے ڈٹ جاون دا ناں ہے غیرت مندی۔ اور راٹھاں وانگوں لڑ کے مریے ڈر کے جیون نالوں۔ بسم اللہ جی، بہت شکریہ۔ راٹھاں وانگوں لڑ کے مریے ڈر کے جیون نالوں۔ تے ہک دوہڑا، بھائی انجم جٹیانہ صاحب پنجابی دا ہک لفظ استعمال کیتا، میرا دعویٰ ہے سٹیج تے کہ میتھوں پہلے کسے لفظ استعمال ہن تک نہیں کیتا۔ شاعری نہیں کیتا، دعویٰ نہیں ہوندا، لیکن ایڈے وڈے ناں دوہڑے دے بیٹھے ہن، اگر کیتا ہووے تاں میں مڑ اپنے لفظ واپس لیساں۔ سائیں، کیتا ہووے تاں کوئی منیندا؟ بسم اللہ۔ کائے مننا ہے جی، کائے مننا ہے جی؟ بسم اللہ۔ استاد جی، دوہڑا ہی وسر گیا ایمان نال۔ ہاں، ڈاڈھیاں دا ہوندا ہے۔ بھائی جان، چنگے ظرف دا سجن جے رب دیوے، اوکھے وقت دا گاہنا ہوندا ہے۔ چنگے ظرف دا سجن جے رب دیوے، اوکھے وقت دا گاہنا ہوندا ہے۔ اوئے ہولی سوچ دے بندیاں بختاں دا وہو ویکھ کے واہنا ہوندا ہے۔ بسم اللہ، بہت شکریہ، بہت نوازش، ہو گیا میرا مشاعرہ پورا۔ ہولی سوچ دے بندیاں بختاں دا وہو ویکھ کے واہنا ہوندا ہے۔ تے کوئی سجن کتھائیں چا سد مارے، اساں تانگھ اچ رہنا ہوندا ہے۔ کنڈ کجنی عاقب لگدیاں دی، اے تاں شاں تے لاہنا ہوندا ہے۔ بہت شکریہ، بہت مہربانی میرے چھوٹے بھائی مظہر عباس، بہت شکریہ، بہت مہربانی، اللہ سلامت رکھے۔ اک غزل دے ترے شعر ہور۔ توں کھول بلیاں خدا دے ناں تے، نہ مار مینوں روا روا کے۔ بسم اللہ۔ توں کھول بلیاں خدا دے ناں تے، نہ مار مینوں روا روا کے۔ بلیندا کیوں نوں توں نال میرے، میں تھک پیا ہاں بلا بلا کے۔ اور شعر تے توجہ کرنی ہے۔ جس سرزمین تے میں اج شعر پڑھدا گھتیاں، ایہہ او مٹی ہے جیہڑی شاعر پیدا کرے تے رحمان صحرائی پیدا کریندی ہے۔ میں کسی عام دھرتی تے نہیں پڑھدا گھتی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ سائیں، شعر تے توجہ کرنی ہے۔ توں کھول بلیاں خدا دے ناں تے، نہ مار مینوں روا روا کے۔ بلیندا کیوں نوں توں نال میرے، میں تھک پیا ہاں بلا بلا کے۔ ملوک ہتھاں تے سجری مہندی، جگر دا کی اے، جگر دی خیر اے۔ ملوک ہتھاں تے سجری مہندی، جگر دا کی اے، جگر دی خیر اے۔ او میں سوچیناں جو تھک نہ جاون جناب خنجر چلا چلا کے۔